صراط الله الذي له ما في السماوات وما في الأرض ونشهد أنه لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ولا معين له ولا مثيل له لا كفيل له ولا شبيه له ونشهد أن سيدنا وأيدنا وقيدنا وجيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وإمامنا وإمام الأنبياء محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وبناته وبارك وسلم. بعد الحمد والصلاة، قال الله تبارك وتعالى في القرآن الكريم، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الله. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم. ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم. ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون.
الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب صدق الله رب العالمين. وفي الحديث سئل عن النبي صلى الله تعالى عليه وسلم ما هذه الأضاحي يا رسول الله؟ قال سنة أبيكم إبراهيم. وصدق رسوله النبي الصالح الكريم. ونحن على ما قال ربنا وما قال نبينا من الشاهدين ومن الشاكرين، والحمد لله رب العالمين. یہ مقصد ہے کہ دنیا سے جہالت دور ہو جائے، کلام اللہ سے ہر مسلم کا یہ دل پر نور ہو جائے، نہ رہ جائے کوئی دنیا میں نافرماں محمد کا. ہم سب کی یہ دعا ہے اگر منظور ہو جائے. یہ فیضان نظر تھا یہاں کے مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی. آج بھی ہو جو ابراہیم کا ایمان پیدا، آگ کر سکتی ہے انداز گلستان پیدا. توحید کی امانت ہے سینوں میں ہمارے، آسان ہی مٹانا نام و نشان ہمارا. درود شریف سب ساتھی مکمل تھی گئی. مدرسے دے کمرے بڑے اچھے بنے کھڑے، بڑا قیمتی جنریٹر آ گئے، ایک کامیابی دے علامات ہیں. الحمدللہ مدرسہ کامیاب ہو رہے. اج دین کو سارے ملک دی بہت بڑی شخصیت اور بہت بڑی درسگاہ، بڑا جامعہ یونیورسٹی بنوری ٹاؤن کراچی دے محتمم مولانا ڈاکٹر حبیب اللہ مختار صاحب تشریف کھنے تسا زیارت بھی کی تھی، انہوں دا بیان بھی سنیا، انہوں دا آمن بھی مدرسے واسطے بہت بڑی فتح ہے. تسا جنہ دے گھر ٹیلی وی آ نے ان کی قیمت لاؤ، فرج ان کی قیمت لاؤ، ایئر کولر کی قیمت لاؤ، منج گاں کار موٹر سائیکل زیور کھاون پیون دے ہزاراں روپے دے سیٹ برتن، اے تمام چیزاں دا حساب چلاؤ، حج فرض بن دے. اے نقدی چیزاں ساڈے کول. نبی صحیح فرمائے ایک وقت سی لوگے کو دنیا دے سامان دا شوق ہو سی، مکہ مدینہ دا شوق نہ ہو سی. کوشش کرو اللہ تعالی سب کو حج نصیب فرمائے. نبی صحیح فرمائے جائیں تے حج فرض ہے تے حج کرن نہیں آیا، موت آ گئی، جتنا چندہ دیتے اس عبادت کی تھی، اس تلاوت کی تھی، اس حج فرض ہے تے نسی کی تھا،
خطرہ جو یہودی تھی تو مرسی یا نصرانی تھی تو مرسی. کیوں یہ جڑے حج جاہی ہیں حج کیا قواد ہیں؟ اللہ دا نبی ابراہیم علیہ السلام انہاں دی گھر والی یا اداما اللہ نال وفاواں انہاں دے دعاویں دا نام حج ہے. انہاں دی محنت بن کے دیکھو انہاں جاہی تے دوڑو اور ارکان مسائل دے مطابق فضائل دے مطابق مناسک ادا ہوئے ساری زندگی دے گناہ معاف تھی پوسے. اللہ تعالیٰ تو اکو ساکو اپنے گھر دی حاضری محبوب دے در دی حاضری نصیب فرماوے. میں تمہارے سامنے مشہور آیات پڑھے جو اے حج دے مسائل بیت اللہ شریف دی محنت اے ساری محنت بابا ابراہیم خلیل اللہ دیے علیہ السلام. قرآن شریف اللہ تعالیٰ نے سارے نبی سے کو حکم فرمائے میرا محبوب نبی ذکر کر پڑھ تذکرہ کر تیرے تے جتنے تکلیف ہیں سونا محمد مصطفیٰ جتنے امتحان ہیں میرے دشمنے دا مقابلہ ہے انہوں دے اندر حوصلہ رکھن واسطے تو ابراہیم علیہ السلام کو پڑھ. کون ہے ابراہیم علیہ السلام؟ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم واذکر فی الکتاب ابراہیم. پڑھو کتاب ابراہیم علیہ السلام کیا تعارف نبی دا کون ہا؟ جواب انہ کان صدیقا نبیا قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. کائنات وچ وڈیا ذاتاں نوں ہیں اللہ دی ذات تے محمد رسول اللہ دی ذات خدا دی ذات تے محمد مصطفیٰ دی ذات نبیاں دی نبوت مشنوی تصدیق نال چلیے اللہ دی توحید بھی تصدیق نال چلیے ایسے ہی اللہ فرمائے جی میں محمد مصطفیٰ دا صدیق ابو بکر صدیق اللہ دا صدیق ابراہیم علیہ السلام انہو کان صدیقا نبیا. صدیق کو آدن اما دی جھولی کو لیتے بغیر دلائل دیکھن دے جڑا حق دی تصدیق کی تھی آوے. تسا روز جلسے سن دیو علماء کو نہ پوچھو ابراہیم علیہ السلام دی اما کو بھی اللہ دی سنیان نہ ہی ابا بت پرست ہا بت فروش ہا بت گر ہا ہی بت پرست گھر دے اندر ابراہیم علیہ السلام نے ماں باپ کو بچپن کو اللہ دی توحید دی تبلیغ کی تھی. حتیٰ کہ حکومت نال ٹکر رہی ہے بادشاہ نمروح جڑا آدم خود ربا ابراہیم علیہ السلام دے مناظرے تھے سارے اندے وزیر مشیر عالم کٹھے ہم مناظرہ پیا کرے ابراہیم علیہ السلام ادے وڈے نبی نال میں ربا. ابراہیم علیہ السلام فرمائے نہیں رب کون ہے؟ آخر لگا تیرا رب کیا کریں دے؟ فرمایا اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت. میرا رب زندگی موت دا مالک ہے زندہ کریں دے موت دے دیں دے. نمرود آخر لگے بڑی گال ہے کم تو میں ہی کر دینا. قال انا احیی و امید. دو بندے جیل چ سرائے ایک کو سزا پھانسی بلی پی آئی بے کو رہائی آئی جے کو پھانسی بلی پیو کو چھوڑ دیتو جڑا رہا تھی پہ کو پھانسی لا دیتو. آخر لگے کم تو میں کر دیتے حالانکہ وہ زندگی موت دا مان ہی نہ سمجھا. مشرک جیڑا وڈا آدمی ہوئے شرک دی وجہ نال دا دماغ ختم ہو دے. ابراہیم علیہ السلام فرمایا چلو ایک اگو تے ذرا ہور دلیل دو. فرمایا اچھا تے زندگی موت یہ سمجھیے چلو. فرمایا قال فإن الله يأتي بالشمس من المشرق فات بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. فرمایا میاں میرا اللہ سورج کو مشرق والے پاسوں طلوع کریں دے
ایویں سورج ابھرے چڑھتے چڑھتے ول ڈھلتے ول مغرب تو غروب تھیندے میرا اللہ سج کو مشرق والے پاسوں ابھرے دے جے تو رب بھئی تو سویرے سج کو مغرب والے پاسوں ابھار چا یہ کم کر سکتا فبوہت الذی کفر بس کافر کا مبہوت تھی گیا ختم کیوں بھائی اللہ سی جی میں سورج کو مشرق کو طلوع کریں دے او مغرب کو طلوع کر سکتا جڑے ویلے دلیل نہ بنی تے شکست کھادوس ول آ گیا لڑائی دے اتے ایویں ہوندے جڑا بندہ حق نال ٹکر گنے مناظرہ کرے تے دلیل نہ بنے ول ڈانگ سوٹی پولیس کو سڈو جھیڑا پاؤ اگر لگا چلو میں تیرے نال زیادہ مناظرہ نہیں کرے گا تو اپنے رب کو آکھ وہ بھی اپنی فوج گھن آوے میں بھی اپنی فوج تیار کرے نا میں رب نال جنگ کرے نا اللہ سہی نا ایڈے بدقسمت لوگ ہن چنانچہ ٹائم طے تھا 40,000 فوج تیار کی تھی نمرود نے 40,000 فوج تلواراں انہیں کو جناب شاہی خزانے کنو گوشت مرغیاں آلہ کھانے کھوائے انہیں او فوج تکڑی تھی وے اے لڑائی دی تیاری پہ کریں گے رب نال کئی مہینے لگے فوج تیار تھی گی میدان بن گیا ابراہیم علیہ السلام کو آخو گھن اپنے رب دی فوج تیرا رب میرے نال مقابلہ کرے ابراہیم علیہ السلام ہوں تاریخ کو کلے آن کھڑے میدان جنگ پاکہ تیرے رب دی فوج کتنا فرمایا آن دی پئی جبریل علیہ السلام آگے ابراہیم خلیل اللہ فرمایا جبریل امین بادشاہ دی 40,000 فوج 7-7 فٹ دے قد دے جوان تیار کھڑے تلواراں چمک دیا کھڑے ساری فوج کتا ہے جبریل امین آکے انتظار کرو فوج آن دی پیے اللہ سہی دی فوج آن دی پیے زہر ڈھل گئے اثر ڈھل گئے نمرود چیلنج بیٹھا کرے کتا ہے تیرے رب دی فوج ان اثر ڈھلیے تے ابراہیم علیہ السلام آ کے اللہ سہی ہاں بھیجو ہی دے مقابلے جو بندے بھیجے سی فرشتے بھیجے سی اللہ فرمائے میں بندے دی فوج دے مقابلے بندے والی فوج بھیجا تو وال رب دے تے باطل دے درمیان فرق کیا تھا ان دے مقابلے فرشتے بھیجا تو وال مزہ کیا تھا اثر ڈھلیے تو مچھراں دی جھا رہی ہے مچھر اے چھوٹے چھوٹے مچھر دی فوج تے آن پین مچھر 7-7 فٹ تے قد دے جوان ڈھانڈے گئے تے مون تھیندے گئے ایک لنگڑے مچھر کو اللہ حکم دیتے فرمائے نے ون او میرا فوجیا اے میرا مقابلہ کیتا بیٹھے نمرود رب بنیا بیٹھے ون لنگڑا مچھر آ تے نک کنوں دے دماغ اچ وڑ گئے ساری فوج مرا تے گھر آن بیٹھے مر کا آئن ارمان کرن جو فوج تباہ کرائی مچھرے کنوں وہ آمین حال حوال پوچھن وہ آ کے پہلے 7 کھلے میرے سر چ مارو کھلے مارو تو میرے کو سکون تھی دے اللہ دے دشمن کو ڈوہیں جہانے کھلے پوندے پن تو آکو مبارک ہوئے تو آلی یاری اللہ نہ آلے اللہ دے گھر چ بیٹھے ہو سجوں کھبیوں لوگ پیری دے بیس تے عاشق رسول دی شکل اللہ دے بھائیوال کھڑے بنے دن کوئی نبی کو اللہ دی کرسی تے کھڑا بھی لیندے کوئی مولا علی کو اللہ دی کرسی تے کھڑا بھی لیندے کوئی پیرے فقیرے کو تو آکو مبارک ہوئے تسا چند دانے دی ہرا اللہ دی توحید دی حفاظت کریں دے ودیو اللہ دا دشمن کھلے کھاندہ ہویا مر گیا کہیں میدان ابراہیم علیہ السلام کو کوئی باطل شکست نہ دے سکیا جو ابراہیم علیہ السلام دے نال مدد کہن دی آئی حفاظت کہن دی آئی ہر قربانی وچ نمبر کی دیا ابراہیم علیہ السلام ہیں سی ابراہیم علیہ السلام دی جڑی گھر والی ہے بی بی ہاجرہ وہ عام عورت نہ ہی بادشاہ دی دھی آئی سمجھتے بیٹھے ہو جی بادشاہ دی دھی شہزادی مولانا تنو پوچھو شہزادی عورت تے میں تمہارے سامنے آیات خطبے اوے پڑھے پتر جڑے ہم 100 سال دی عمر دے قریب بڈھے پچ ملے ہوئے بی بی ہاجرہ شہزادی عورت اچانک اللہ سی حکم فرمائے جڑے ویلے تساں گھر آندے ہو گھر تو کو سکون تھیندے قرآن شریف نے کہ گھر جو نیک عورت ہوئے گھر والی ہوئے سکون ہوندے نا ہوویں نیک ایویں نہ سے اللہ فرمائے
اے جڑا چاند تے سورج کرو سونا پتر اسماعیل علیہ السلام، اسماعیل علیہ السلام ڈاڈے سونے ہیں، کیوں آکو انہیں دی جبین سونے محمد عربی دے حسن دے جلویا. اللہ فرمائے میرا پیارا ابراہیم خلیل اللہ ای گھر والی کو گدھی ون، پتر کو گدھی ون، تے بیت اللہ شریف دا جس جتا نشان ہے اتھے بلحیا علامی نہ انہیں نہ گدھی گن ابراہیم علیہ السلام ویندے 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 ونجدا چی لہائیے نے گھر والی کو بلائے نے پتر کو بلائے نے. اللہ تو کو سا کو انبیاء والی سیرت پہ صبر نصیب فرماوے. آمین. بولنا نہیں ویران علاقے میں بی بی حاضرہ کو تے اسماعیل علیہ السلام کو بلائے نے. علماء کو سن دے آیو بلہا تے الوداع کرتے ونجن پن بی بی حاجرہ کو ول کھڑیے منت کرن پئی آکھن لگی کوئی میرے کو ناراضگی ہوئے کوئی گستاخی تھئی ہوئے میں تہاڈا کھانا نہ پکایا ہوئے نبوت دے مشن تہاڈی خدمت نہ کیتی ہوئے میں تو کو وقت تے کپڑا دھوتا نہ دتا ہوئے کوئی میرے کو حکم عدولی تھی ہوئے ناراض تے نہیں ویکھے ویندے. بولیندا نہیں اللہ دا نبی جلے بی بی ڈاڈی پریشان تھئی ہے سوچس جو نبی اللہ دے حکم دے بغیر کوئی کم نہیں کریں دا. پچھے نے کیا تارے رب نے تو کوئی میں حکم کیتے جو سونے پتر کو جوان گھر والی کو جنگل اچ بلاؤ. ابراہیم علیہ السلام ہی سوال تے رو پن کھل پن بی بی سمجھ گئی اللہ دا حکم ہے. فرمائنے ونو اسا اللہ دے حکم تے جان دے ون کو تیار ہیں. ہوں تسا دیکھو دیہ رات قرآن پڑھی دا پہ جلسے تھی پہ ہوں عورتیں کو گھر میں اللہ دے حکم دا حیا ہے کوئی لحاظ ہے. ہوں تسی جائیں دے گھر بجلی آئی دانے ویچتے ٹیلی ویژن تے ساری رات مسلمان دے گھر فلم چل دی پی. یہ عورتیں اسا عاشق رسول ہیں نبی یہ کم دے ساگن نبی سہیں تے درود شریف پڑھن دا ٹائم کوئی نہیں تلاوت دا شوق کوئی نہیں دیہ رات بسے وچ ٹریکٹرے وچ زنا دے گانے. میں تو کوجاڑے تھے جلسے تے دسا گیا ہم تہاڈے ٹکے پیسے نال ایڈا وڈا مسجدی تے مدرسے پہ بن دے تے حکومت جیڑی ہے 10 ارب روپیہ خرچ کرن دی پئی کرکٹ دے اُتے یہود نصارا دی کھیڈ تے قوم دے بچے بچیاں کو کرکٹ دا کھلاڑی بناون دی کوشش کرن دی پئی اے مدرسے تہاڈے بچے بچیاں کو قرآن دا حافظ قاری بناون دی کوشش پہ کرن دے. نظر اپنی اپنی پسند اپنی اپنی. قرآن دے ابراہیم علیہ السلام ویندے پن ویندے پن جڑے ویلے گھر والی تے بچہ نظرن کنو رہ گئے اکھی کنو اوجھل تھی گئے درمیان اچ پہاڑ آ گئے اون پہاڑ دے نال بہ گئے بابا ابراہیم خلیل اللہ رومن بہ گئے تے دعا پڑھیے نے ربنا آکھو نا جڑے ویلے کلے منگدے ہیں دعا ربی ہب لی من الصالحین. ہوں گھر والی تے پتر تے آپ ترے دا معاملہ ہونا دن ربنا بیوی دا رب کون بچے دا رب کون اپنا رب کون. ان دا ترجمہ حضرت عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ فرمیندے ہیں بابا ابراہیم علیہ السلام بیٹھے فرمیندے یا اللہ میں تیرے نال یاری لئیے سنا تیری یاری سوکھی بھی ہے تے اوکھی بھی ہے چلو تیری یاری وچ میرا گھر ختم تھی وے میرے گھر کو تالا لگے تو لگے تیرا گھر تا آباد تھی وے. دسو میاں جہاں دے گھر کنو گھر والی چلی ونجے اولاد ہی چلی ونجے باقی گھر وچ کیا ہوندے. اللہ تہاڈے گھر کو آباد رکھے. عورت کو اللہ نے گھر واسطے پیدا کیتے جتنا گھر دی رونق عورت رکھ سکتی ہے تسا نہیں بھی رکھ سکتے. یہ تو عورتیں کو شامت آ گئی ہے جو گھرے کو نکلتے بازاریں تے مزاریں پھر جا وجن ورنہ عورت کو پیدا کرن والے رب نے پیدا ہی گھر واسطے کیتے. ان دی حکومت گھر ہے رونق گھر وچ برکت گھر ہے لیکن ہن گھر بہ نہیں سکدے بازاراں وجہ پھر جن عزتیں دے سودے وجہ کرن جن گز گز کپڑے واسطے پوری بازار وجہ پھر دین پردہ ختم حیا ختم نماز تباہ.
تو شاہ صاحب بڑے جرات مند خطیبان فرمائے بابا ابراہیم علیہ السلام فرمائے اللہ سے ہو جانے میرا گھر ختم تھی وے میرے گھر کو تالا لگے تیرا گھر تو آباد تھی وے روندے بیٹھن تے دعا بیٹھے پڑھتے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اللہ سیاں میں ٹکیاں دا اپنی گھر والی کو سونے پتر کو جے کو چمدا ہم تے سکون تھیندا سفر دی تھکاوٹ لہ لیندی ہئی ٹکیاں دا بواد غیر ذی زرع اے جی وادی وچ جتا پانی کہنی رڑ راکی کہنی کوئی بندہ کہنی جائے کو آکھیاواں میرا شہزادہ بچہ ہے سج چندر کنو سونے میری شہزادی گھر والی ہے انہیں کو ترہ لگے تا میاں پانی تا دیواہے بکھ لگے تا کوئی روٹی کپڑا تا دیواہے کوئی بندہ کہنی کوئی آبادی کہنی کوئی کھیتی باڑی کہنی گوگڑا والے ہو لودھرا والے ہو قرآن نال محبت رکھن والے ہو اللہ میرے تہاڈے بچے کو قرآن دا حافظ کاری عالم بناوے میرا خیال ہے جڑے ویلے جد الانبیاء ابو المسلمین حضرت ابراہیم علیہ السلام جڑے ویلے روندے بیٹھے ہو سن آدھے بیٹھے ہو سن کوئی آبادی کہنی کوئی وشوں کہنی کوئی رونق کہنی ہوں ول اللہ سے جواب دیتا ہو سی ابراہیم خلیل اللہ اج تک آبادی نظر نہیں آندی کل تیری گھر والی تے تیرے پتر دی محنت تے برکت نال او آبادی تھی سے کوئی گھر تے شہر اتنا رونق والا نہ ہو سے جتنا بیت اللہ رونق والا ہو سے تہاڈے حاجی صاحبان بیٹھے ہو سن اج ون دیکھو مکہ مدینہ دی رونق ون دیکھو ہن موسم ختم ہے ہن ہر موسم بیت اللہ شریف بھریا پے سعودی عرب دا جڑا بادشاہ بیٹھے شاہ فہد اللہ کو شفا دے وے پچھلے سال انہیں باب الملک فہد بنائے تے بلڈنگا تے دکانا بازارا سر تے حرم کو ودھائے میں جدا آئے ہم بڑھتا پیا میں آ کے ہوں تو بادشاہ اتنی بلڈنگ بنائیے تے میدان بنائے ہوں تو کھلیا جائیں اسن کھلیا یہی رمضان شریف جو میں اللہ دے گھر گیا زور لائے بادشاہ نے مربع زمین دا ولائس تائیں ونجے کو پیر رکھن دی جا کہنا آئی وقتی لوگ جا ملیں دے ہم وی لکھ دا اجتماع رمضان شریف ہے ڈیڑھ تے دو لکھ بندہ صرف پاکستان دا اور لاہور دا حاجی کھڑا دا دیکھو بیت اللہ شریف دے اردا گرد سعودی عرب دے بادشاہ نے کتنے منزلہ بلڈنگا بنائیں تے فانوس لائیں تے جرمن جاپان جا بچیاں کروڑا ریال خرچ کر کھڑے نے او محل تے بلڈنگا آلہ قسم جا بنائے نے فادا مولی صاحب ہی کنوی آلہ قسم دے محل بادشاہ بنا کھڑاویں دیکھ چا کوئی بندہ بادشاہیں دے محل اڑے دھائے پرواہی کنی لوگا کو ساری دنیا دے دی پیت اللہ دے گھر اڑے دی بیت اللہ شریف اڑے دی پیے اللہ ہی سوہنا تے اللہ دا گھر بھی سوہنا اج دیا عورتاں جتھا بیٹھی وین گھر آباد تھی وین بے نمازی دی وجہ نال اللہ فرمائی ابراہیم خلیل اللہ تیری گھر والی تے تیرے بچے کو ہی واسطے ویران پٹ کہندے ہیں انہاں دی برکت نال اوہ رونق تھی سی تے آباد تھی سن جو قیامت تک جی رونق کتھائی نہ ہو سی اجل دیکھو جنہاں پہاڑاں وچ کلی امی اما حاضرہ بھجی ودی آئی اج سعودی عرب نے ترائے برآمدے بڑھا دیتے پیر رکھن دی جہانی مل دی جیڑا وڈا جوان ہے اللہ فرمائی تھائی بھج جتھا مئی حاضرہ بھجی ودی آئی حتیٰ کہ کائنات دے آقا امام الانبیاء خطیب الانبیاء سلطان الانبیاء شافع روز جزا حضرت محمد الرسول اللہ صلی اللہ نبی سائیں جو صفا مرواتے پہنچن اللہ فرمائے تو میرا محبوب نبی ہیں نبیاں دا سردار ہیں اول آخر دا سردار ہیں ساری گال سچی ہے پر سونا
تے کو بھی تھائی بھجنا پوسی جتھا اما ہاجرہ بھج دی ودی ہے تو تے میں کیا ہوں امام الانبیاء سرکار مدینہ آپ بھی تھائی جلدی ٹرین تے دوڑن تے پڑھ دے پن ان الصفا والمروۃ من شائر اللہ فمن حج البيت او اعتمر فلا جناح عليه ان يطوف سلام دے پیر مبارک دے نقش موجود ہیں اتھائی امیر عمر فاروق اعظم اکو رضی اللہ امیر عمر فاروق اعظم اتھائی کھڑ گیا سیاں میرا دل کرے دے جتھا اب ابراہیم دے قدم دے نشان اتھائی مصلا بناؤں صحیح فرما عمر مشورہ تیرا ٹھیک ہے پر جب تک اللہ دا حکم نہ آوے اللہ دا گھر سارا نظام بیت اللہ وچ اللہ دے گھر نال چلنے جب مشورہ تھی نہ کرے تو اتو آیت آ گئی واتخذوا من مقام ابراہیم مصلى وعهدنا الى ابراہیم و اسماعیل ان طهرا بیتی للطائفین والعاکفین والركع السجود امیر عمر عام آدمی نہ میاں پچھلے مہینے میں جلسے کرنے دے گیا بکھر بکھر اتھے ایک مولی صاحب آئے ایسو دے بے مولی صاحبان آئے ودن جنہیں سو دے کو دورہ پیا ودے امام ابو حنیفہ دے خلاف وہ عجیب عجیب گالی کرن مولی صاحب آیا میرے نال بحث کرن میں کو کہا کہ بس خدا رسول دی گال ہو جاتے خدا رسول دی گال ہو جاتے میں کہ اتھے کو مولوی بنایا کہیں تو فارغ کو اتنا پتا کہ نہیں اللہ رسول جہت راضی امیر عمر فاروق اعظم روز تو علماء سنے دیکھن تیرہ مقام عمر فاروق جتھا مشورہ دیندا گے عمر دے مشورے کو رب قرآن بنیندا گے عمر دی گال حجت کہ نہیں اہل سنت حضرات تو کو مبارک ہوئے تو دا تعلق ابو بکر عمر عثمان علی نالے نبی صحیح فرمائے میرے نقش قدم تے تے میرے صحابہ دے نقش قدم تے کیوں جو سنے محمد عربی کو دیکھن والے صحابہ کرام ہیں اور مہربانی کرو لوگوں کو شرک دی بیماری کنو بچاؤ من دیکھو بیت اللہ شریف توحید دے واسطے دے پن لبائک اللہم لبائک اج سیزن لبائک دا حدیث شریف تے حج عمرے دے سیزن تے جڑے ویلے حاجی تے عمرے والے لبائک آدن جتنا اچھی آواز نہ لبائک آدھے میں دن لبائک دا وظیفہ تے نارا تے آواز پہاڑے تے درختے تے آسمانے کو چیر تے اللہ دے حضور پہنچ دیئے اللہ فرمائے دن فرشتے گواہ تھی ونجو میں اپنے بندے دی لبائک کو قبول فرما گی دن لا شریک اللہ کا اے وعدہ کرنا پوندے لا اللہ ایو عقیدہ دے وے اللہ اپنا گھر دکھاوے تو سونے محمد عربی دا در دکھاوے ایویں نہ سہی اتھائی میں تے دیکھ سوں یا نبی سہی کوئی اتھائی منگوائی کھڑے رہا سوں میلاد دا مہینہ دا پہ جڑے نے تھک پیا مول صاحب بالا کہ ہن اٹھو ہن سلام پڑھو نبی سہی آ گئے ہن تک نہیں آئے جے تے مول صاحب لگا رہ کے جڑے مول صاحب فارغ تے ہن نبی سہی آ گئے میاں اللہ دا گھر ہی اتھائی تے محمد عربی دا در ہی تے حاضری اویں جی میں اللہ نے فرمایا یا محمد الرسول اللہ نے فرمایا صلی اللہ اپنی طرفوں کوئی کم نہیں کرنا او توحید دا مرکز ہے سونے نبی سے دند مبارک شہید کراتے شرک کو ختم کیتے کلمہ پڑھن والے ہو نبی سے عشق دا دعویٰ کرن والے ہو ساری کائنات اگر وڈے عاشق رسول ہن تا ابو بکر عمر عثمان علی ہن اکو رضی اللہ ایویں کہنا سی میں علماء کو دسینا صلح حدیبیہ تھئی ہے صلح حدیبیہ میں وادی دی زیارت کرایا تے جڑے ویلے خبر مشہور تھئی جو امیر عثمان غنی تہاڈے سفیر تے قاصد تے وکیل کو
مکے دے قریش ہاشمی شہید کر دیتے، قتل کر دیتے، تے نبی سہی آپ درخت کی چھان تلے بیٹھے روما نہیں بہ گئے، تے عثمان غنی دے قصاص دے بدلے دی بیعت گنن بہ گئے. یہ تسا سن دیو نا علماء کنو، ایک سلم بیعت رضوان کیا سبب ہے، تے او درخت میں موجود کھڑا جائیں درخت کو اللہ نے قرآن بنائے، ایمان اللہ ساتھ جائیں درخت اللہ سوئے محمد عربی تشریف فرمائیں، او درخت رحمت والا ہے کہنا. امیر عمر فاروق اعظم دی حکومت آئی، لوگ آتے ہوں درخت اللہ دعا منگ دیان باہ دیان رش پمر پہ گیا. امیر عمر فرمایا درخت وڈی برکت والا ہے جو ایدی نسبت سوئے محمد عربی نہ لے، لیکن ان قریب لوگ ہی درخت کو سجدے کرن پہ ویسن، ایگنو دھیاں تے پتر منگر پہ ویسن. اج محمد عربی دی نسبت دی برکت نال محمد عربی دے مشن کو ختم کرن پہ ویسن. فرمائنے میں عمر اللہ دی توحید دیش کے درخت کو جڑھے کنو اکار دے دفن کرنا، تا جو نبی دے مشن کو لوگ دفن نہ کرن پہ ویسن. ہونتا زین دیکھو جا جو لوگ کیا کھڑے کرنن، بیت اللہ سا کو توحید کھڑا سکھیں دے، اللہ دا گھر رہے ہی عمر فاروق اعظم کو پڑھو اللہ اکبر، اللہ نے کتنی غیرت جلالت دیتی ہے. طواف کرنے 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 اللہ تو کو طواف نصیب فرماوے، ایسے ہی طواف صرف بیت اللہ دا ہے، کہیں پیر فقیر دی قبر دا طواف، تازی تبوت دا طواف، ساری دنیا دے مزارے تے قبار قبرے کنو ودی مزار سونے محمد مصطفیٰ جیے، لیکن نبی سہین دے روز مبارک دا طواف اتا زیارت ہے، حاضری ہے طواف. طواف ایک گھر دا صرف بیت اللہ، لیکن افسوس ونجے کو ملتان جلال پور شجاباد بہاول پور مسلمانے دا دھیاں بھینی سات چکر کھڑا مرینن ولیے دی دربار تے، طواف اتھائی بڑھائی کھڑن دربارن دا. ہی قوم کو بچاؤ جہنم کنو، تباہ پہ کرنے اپنے اعمال کو، انہوں کو دساؤ اسا اہل سنت ہیں سارے رہنما صحابہ کرامن، کیا منظر ہو سی امیر عمر فاروق اعظم اکو رضی اللہ طواف کرنے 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 جڑے حجر اسود آئے بہشت والا پتھر بوسا دے وندوار آئے آتے پتھر تے رک گئے صحابہ رک گئے خیر ہے واہ عمرہ تیری غیرت، حجر اسود تے رک تے پتھر کو آخر پے گئے او پتھرا ٹھیک ہے تو بہشت کنو آیا ہوئی بیت اللہ دی بغالت نصب تھیا ہوئی تیری وڈی شان ہے وڈا مرتبہ ہے وڈا تقدس ہے وڈا مقام ہے سب صحیح ہے، لیکن گال سن میں عمر فاروق تے کو بوسا دینا میرے چمن تے بوسا دے ونال تے کو غلط فہمی نہ تھی وے جو میں عمر دا مشکل کشا بن گیا. انی اعلم انک حجر، میں یقین نہ کھڑا دا تو ہائی پتھر، پتھر پتھر ہوندے نہ نفع دے سکدے نہ نقصان. بولو تو صحیح، اے عمر کھڑا دے صحابہ دے، صحابہ دے درمیان بہشت والے پتھر کو آدھے اللہ دی قسم ہے میں عمرا میری غیرت کو دنیا جان دی ہے مواحد دا بوسا بڑا قیمتی ہوندے، تے جے کو توحید نصیب کہنی ہوتا درخت کو چٹی پہ اپنے انگوٹھے رڑکی پہ لوگیں دے پیرے کو چک پاتی ویندے کپڑے پھاڑی ویندے مواحد دا بوسا قیمتی ہوں دے عمرا دے او پتھارا. اللہ دی قسمے میں نہ اکھی نہ لٹام دیکھو میرے آقا میرے مدنی کریم میرے محبوب محمد عربی چم دے پہ ہم صلی اللہ ہو جے سونے نبی سہیں تے کو بوسا نہ دے وینا میں عمر کدے ہی کہنا چما ہاں، میں یقین نال کھڑا دا تو میرے نفع نقصان دا مالک نہیں، میرے بوسا دے وان نال تو اے نہ سمجھی جو میں نفع نقصان دا مالک بن گیا. میں تا اپنے محبوب دی ادا کو زندہ کرے نا، جے محمد عربی دے لب ختم نبوت دے تے کو نہ لگے نا تا میں کدے ہی بوسا کہنا دے وہا. مواحد دا بوسا قیمتی ہون دے وہ ہر جا نہیں ڈھاندا ہر شے کو نہیں چمدا چٹیندا،
لوتھرا والے ہو گوگڑا والے ہو بھاوے ساری دنیا کتھائی منجے پئی اسا ہوں شے کو چومے سو جائے کو محمد عربی سکھا گئن قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم قل اطیعوا اللہ والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين بابا ابراہیم خلیل اللہ بیٹھے آدن ربنا اے میرا اللہ میں گھر والی کو پتر کو ہی واسطے ٹکئی وینا لیقیم الصلاۃ ایسی مجمع تو کچھ تسا چوکھا انتظام کرے سو یقیم الصلاۃ نماز کو قائم کریں اج تک جل دیکھو کتنی نماز قائم ہے ایک نماز نہ لکھ نماز دا ثواب فجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقهم من الثمرات وارزقهم من الثمرات وارزقهم من الثمرات لعلهم يشكرون ان کو پھلے دا رزق دے وی مولانا تھی آئے حسین میں بھی اکثر کوشش کرے نا جل دیکھو مکہ مدینہ جو بے موسم پھل وی لکھ دا مجمع ایک نو تری لکھ دا تھی ونجے اجان تک نبی دی دعا چل دی کھڑیے تو اجے جلسے جو 5000 بنداوے 10000 بنداوے پانی مکان پہ ویندے جگہ مکان پہ ویندی ہے پلاٹ بھر ویندے سمن بہن دی جاہنی مل دی نبی دی دعا دی کرامت موجزہ چل دا کھڑے وی لکھ کنو تری لکھ بندہ ونجے تائیں بیت اللہ دا دامن وسیعے ربنا بار بار نبی آدے ربنا کیا آدے ربنا انکا تعلم ما نخفی وما نعلن وما يخفى على الله من شيء في الارض ولا في السماء الحمد لله اكو جو سارے هذا كره الحمد لله الذي وهب لي على الكبر اسماعيل واسحاق اللہ سیاں بڑے تے شکرن بڈھے پچ میں کو اسماعیل تے اسحاق علیہ السلام جے پتر نتے نی بڈھے پچ پتر ملے تو ادا ساڈا نام مسلمان رکھن والا بابا ابراہیم علیہ السلام ہے علماء کنو پوچھو ای کو جو بڈھے پچ پتر ملن اے پترے کو نا اللہ تے بیت اللہ شریف کیا کھڑے تے کیا کھڑا دے الحمدللہ کیا کھڑا دے جائے اللہ نے بڈھے پیج میں کو آباد کیتے جھولی آباد میرا گھر آباد ان جے سونے پتر دیتے نس آدھے کیوں نہ دے وے ان ربی ان ربی ان ربی لسمیع الدعاء آدھے میں جو رب کنو منگدا رہ گیا میری دعا نہ سنے ہا نہ قبول کرے ہا کہیں دی دعا قبول کرے ہا او دنیا والے غور کرو جائے اب ابراہیم علیہ السلام تارا سارے نام مسلمان رکھے بڈھے پہ جو پتر ملین پتر نال گھنتے کہیں دا شکر کھڑا کریں دے جی جو تارے سارے ملک کیا تھی دے تو سے دتھو میں روز جلسے تے الحمدللہ قرآن حدیث کی تبلیغ اکو الحمدللہ تارے کو جنی باہروں دنیا دیکھو آن اج کل موسم چیتر بہارے یا درباراں دے میلے لگے کھڑن یا جناب علی من تے شادیاں دے اوتے دھیاں پترے سمیت اتنا تے ایویں تھیندے پترے کو گجی گیا پیر سائیں دی دربار تے اللہ سائیں آپ بیان کیتے اللہ فرمیندے انہیں دے گھر میں آباد کرے نا جوڑے جوڑے میں بنائیں اج کل شادیاں دا سیزہ نے اجانی شادیاں چل دیا پھر سارے کولی ہر ہفتے کوئی نہ کوئی کاٹ آندے تھی نہ پھر نہ شادیاں اللہ کرے شادیاں ہوں اللہ مصیبتیں کنو بچاوے
هو الذي خلقكم من نفس واحده اللہ فرمائے ثم جعل منها زوجها پہلے ہکھاوی میں جوڑا جوڑا بنائیں تا جو گھر آباد تھیوے گناہے کلو بچے سکون تھیوے لیسکن الیہا فلما تغشاها حملت حملا خفیفا فمرت به اللہ فرمائے شادی تھی گئے ہن اولاد دی خواہش ہے ہن حمل تھی گئے فلما اسقلت ہن مائی اشکا میں بچہ محسوس تھے ہن دوئی ودے منگوے دن دعا اللہ ربہما تو اب پتہ گئے جڑے ویلے مائی کو حمل تھی وے ساسی یا اما دی ودی ہوندی ہے مولوی صاحب میری دھی یا نو بارے ہڈے ہیں دعا منگو اللہ پھل پھل لاوے اللہ پتر دے وے سونا پتر دے وے دا واللہ ربہما اللہ سیاں پتر دے اللہ سیاں پتر دے سونا پتر دے اللہ فرمانن پکرے دین رب کو لئن آتیتنا صالحا صالحا لنکونن من الشاکرین میں رب دینا سونا پتر دینا نیک دینا چنگا تھی وے میرا شکر کرن فلما آتاہما صالحا جعل له شرکاء فیما آتاہما فتعالى اللہ عما یشرکون اللہ فرمیندن جوڑا جوڑا میں بنایم گھر کو میں رب آباد کی تم والحمل تھی گیا دعائیں منگویں جا رہ گیا میں رب پتر دی تم جڑے پتر جم پیا پتر دنا کیا رکھو نے پیرے دیتا پیر بخش فلتا نے ساڈے پاس پیا نہ آیا ودے اللہ دیوایا کیا مطلب اللہ دیتا نہیں کہیں کو سفارش کرتے دیوائے نائن تو آدھے سارے ملک دے فلما آتاہما صالحا وقت کیا کرنے جناب علی بال دے سر دے ایک جھنڈ رکھ چھوڑی یہ کیوں رکھی وزی آکیس اے زمہ دے نیوے سون ٹرالی بھرتے دول نغارے چاہتے چوریاں کٹتے پیر سیدی دربار تے جھنڈ ونج لہے سون یہ تھی دعوت اے پاکستان تے قرآن آدھے جائے نبی دی قربانی کو زندہ پہ کریں دے ہو او اپنے پترے کو گھر دے اللہ دے گھر آیا کریا دے الحمدللہ اللہ سیاں تیرے شکرن بڑھے پہ پتر کہہ لیتن آدھے رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا جڑے اولاد تھی پوے ول وڈی خواہش صالح تھی پوے جڑے ویلے پتر قرآن پڑھسی تہاڈا کیا ایمان ہے پیو ماں کو ثواب پہنچ دے کہنا جڑے پتر نماز پڑھسی دھی نماز پڑھسی آخرت پڑھسی ربنا اغفر لی والے ہر نماز دے بعد آپ ہی بخشا ویسی پیو ماں کو فیض تھی سی کے کہنا تے ول ابراہیم علیہ السلام دعا جو منگی پتر کے جھا جمیا اے ہن تو کو علماء سنے سن ہی سیزان آپ بیٹھا دے یا بنیا او میرا پیارا پترا انی ارا فی المنام میں بار بار خواب پڑے دا انی اذبحک فانظر ماذا ترا میں تے خواب تے دا میں تے کو کوندا بیٹھا زبا بیٹھا کرے نا تیرا کیا خیال ہے تسیں میں آنکھ دیکھو پتر کو اسماعیل علیہ السلام جواب دے دے قال یا ابت او میرا پیارا ابا جان تیری تے اللہ دی بڑی یاری ہے میری وجہ کو تہاڈی یاری وچ فرق نہ آوے ربط ضبط تے محبت تعلق وچ فرق نہ آوے افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین بابا سیاں اللہ دی حکم تے اللہ دی یاری پوری کرانے جیویں میں کو ذبح کرے میں کو صابر پیسے فلما اسلما وتلہ للجبین
کیا منظر ہو سی اما نے دھوا پوا تے پتر کو تیار کر دیتے ابا گدھی میں دے اگو شیطان آگے آدھے وہ ابراہیم کیا ودا کرنی کہ جا سونا پتری سکی لدھا رو رو تے بڑھے پہ پتر ملی ایویں خواب حسین ایویں خواب حسین کیوں پتر کو کوندی کیوں گھر برباد کرنی ابراہیم علیہ السلام چاہتے پتھر مارن ون ملعون ملی تے رب دی یاری ختم نہ کرا اج تک شیطان کو کنکرہ لگ دیا پن اللہ فرمائے میرے نبی دی ادا پوری کیتی آو منا وچ قربانی کیتی اس تساں قربانی دتی آو مزدلفہ وچ گئے تا مزدلفہ حاضری دے تہجد دا ثواب ائی سارے گناہ معاف نی عرفات ونج حاضری دے اللہ انہیں پہاڑے کو کتنا آباد کیتے جتنا اللہ دے نبیاں وقت لائے قیامت تک کوئی شہر کوئی بستی کوئی محل اتنا آباد کہنی جتنا انہاں پہاڑے تے رب آباد کیتے عالم و خطیب و ادیب و بادشاہ و گورنر ہو اپنے محلے کرو نکلتے مدرسے کرو نکلتے بلڈنگے کرو نکلتے انہیں پہاڑے تے رات رہو دی بہو میرے نبی دی یاری تے ادا پوری تھیندی رہے کیا منظر ہو سی ابا پتر کو زبا بیٹھا کرندا ہوسی فلما اسلما وتلہو للجبین بنا دیناہو ایا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين اللہ فرمائے ابراہیم نہ گھبرا مبارک ہوئی اساں اسماعیل نو کو ذبح نہیں کراونا ایندے ذبح تھیوان نال ختم نبوت دا مشن رک ویسی تے کو مبارک ہوئے وڈی آزمائش ہے اساں دل تیرے دل دے جذبے کو لے کے دے تو ہی کامیاب تیرا پتر اسماعیل ہی کامیاب اللہ انہاں قربانیاں کو زندہ کرن دی توفیق دے وے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ قربانی کیتی ہے اللہ تہاڈے قربانیاں قبول فرماوے قربانی دا حصہ رکھو جانور اے علماء سجو خبروں میں آئے بیٹھے مولانا میاں صاحب مولانا عبدالواحد صاحب انہاں کو پوچھو مسائل ایک تک قربانی رکھو تا خیال کرائے سات حصے جانور دے ہوندے وڈے جانور دے اون بندے نال حصہ نہ رکھائے جڑا بے نمازی ہوئے ایک بے نمازی ہویا قربانی ہے تے یکے دی قربانی مکروہ ہے مشکوک ہے بیا او بندہ جڑا اللہ نال اللہ دے نبی کو رلے دا ودے اللہ دے علی ولی کو رلے دا ودے انہاں نال حصہ نہ رکھائے شرک کرن نال حصہ رکھو تا پیسے ضائع تے قربانی خراب اپنا بکرا رکھو صحیح عقیدے والے نال حصہ رکھو تا رکھو صحیح عقیدے والے عقیدہ بنیاد ہے عقیدہ عقد کنو ہے اے گنڈ صحیح ہوے اللہ صحیح نال اے غلط تھی گئی تا عمل خراب تھی ویسن اللہ سب جا قربانیاں قبول فرماوے یہ بھی تواری قربانی ہے بارش پر خطر رستے بڑھڑے جوان بچے تو سا بیٹھے ہو اللہ دے گھارے یہ توارا اپنا مدرسہ ہے ہی علاقے والے جتنے بیٹھے ہو میری نشستے جیو ارادہ کی تھی ونیوں مول صاحب اللہ سا کو قربانی دی توفیق دے سی اسا انشاءاللہ قربانی دے گوشت حصہ چمڑے دی قیمت ای غریب مدرسے کو پہنچا دے سوں جتنے لوگ مدارس دی خدمت پہ کریں دن اللہ انہیں دے رزق کو پاک کریں دے اور این دورے تے تہاڈا جہاد ہے تہاڈے بچے نہ پڑھ دے تساں نہ جلسے کو آباد نہ کرن دے تا حکومت تا زور لئی کھڑی ہے مدرسے ختم تھی ونجن مسجد ختم تھی ونجن مولوی ختم تھی ونجن اے تا قرآن دی کرامت تے معجزہ ہے جتنی حکومت خلاف تھیندی ویندی ہے اتنے مدرسے ود دے ونجن کیوں قرآن مولوی دا محتاج نہیں مولوی قرآن دا محتاج ہے اگر قرآن دا معجزہ نہ ہوندا اج مدرسے کتوں آباد ہوئے نا ہر بندہ سکول کالج دے پچھو چھتا تھی گئے خود چلا بندہ چھتا نہ تھی گئے قدم قدم تے پبلک سکول ماڈل سکول صحیح پرائمری سکول صحیح کیا ہے کے جی سکول ایویں طوفان آ گئے انگریز نے تحریک تیز کر دیتی ہے میں قسم چاہتے بیٹھا دا خدا نہ خواستہ چنگے بھلے بندے اگر بچے کو سکول داخل کرنے اللہ سکول آئے کو سکول کرو کرتے قرآن دے مدرسے بلہا دیں دے میں پچھلے ہفتے لیا جلسہ کرن گیا لیا ترے نوجوان ملین
انہاں کے ہک آکے میں میٹرک دے فائنل اچھام بے آکے زی میں تا ایف دا طالب علما انہ جلسے جو قرآن سنے سے پیو ما زور لیندہ رہ گئے اسا ایف تے میٹرک نا مکمل کرتے قرآن دے مدرسے بہ گئے پندرواں چودواں سپارہ یاد بیٹھے کرنے آئے داڑیاں لتیاں ہویاں چنگے بھلے نوجوان آکے نے اللہ دی قسم ہے تاکہ سکول دی زندگی تو سکون نہیں تھیا جڑا مدرسے بہتے قرآن دی زندگی سکون تھی انشاءاللہ قرآن دا انقلاب آسی اے قرآن دے دشمن ختم تھی ویسے بڑے بڑے فرعون تے نمرود تباہ تھی گئے قرآن نال جنہ جنگ کیتی ہے او تباہ تھی گئے قرآن ختم نہیں تھی نا کیوں جو سارے نبی سیدہ زندہ معجزہ ہے سیدی نبوتی موجود ہے سیدہ معجزہ بھی موجود ہے اللہ کو کوئی کتاب اتنی پیاری نہیں جتنا اللہ کو اے قرآن کریم پیارا ہے اسا جتنے مولوی ہے اساری سیاسی جماعت جمعیت علماء اسلام ہے قیامت دی صبح تک علماء دے عزت تے احسان کرن والا مفتی محمود ہے تے اودا خاندان ہے مفتی محمود رحمت اللہ علیہ فرمایا قاسم العلوم دا سالانہ جلسہ قلعے تے میں سٹیج تے بیٹھا ہوں سیاسی لوگیں دے گاڑی بڑے وزنی ہوندے ہیں تقریر کرنے مفتی صاحب ہی جملے تے آتے رو پے میں تم اینک لہاتے ہنجو صاف کی تو نے فرمایا نے میں اپنی زندگی میں یہ فتنہ یہ مصیبت دیکھ کر جا رہا ہوں وہ علماء وہ خطباء جو قرآن کی کمائی کھاتے ہیں وہ شیخ الحدیث جو حدیث کے مسند پر بیٹھتے ہیں ان کے بچے بچیاں کالج میں ہیں داڑیوں پہ اس طرح پھرا ہوا ہے سر ننگا ہے مفتی صاحب فرمایا اس کا مطلب یہ ہے کہ وہ علماء جو قرآن حدیث کی کمائی کھا کر بچوں کو کالج میں پڑھا رہے ہیں وہ عمل سے ثابت کر رہے ہیں کہ ہمارے ماں باپ نے قرآن حدیث کا علم پڑھا کر غلطی کی تھی ہم اپنی اولاد میں اس غلطی کو دہرانے کو تیار نہیں ہیں مفتی صاحب نے فرمایا تھا سن لو ساری دنیا ایک طرف ہو جائے ہم قرآن حدیث کا سکہ پوری دنیا میں بٹھائیں گے اج تک مبارک ہوئے روس دا او ملک سمرقند بخارا 72 سال جتھا سمرقند بخارا قرآن حدیث دا یونیورسٹی شراب پیویندہ رہ گئے جناب اج اتھے انقلاب ہے روس در در دے ٹکڑے ودا چون دے انقلاب آون دے بعد سمرقند بخارا دی مسجد پہلا جمعہ تھے پہلا جمعہ 45,000 آدمی بہتے اللہ دا قرآن سنے اج روس ٹکڑے ٹکڑے تھی گئے ہر ملک اچ قرآن دے مدرسے کھل گئے اللہ سکو قرآن دی حکومت دکھاوے قرآن دا انقلاب دکھاوے سارے فیصلے سارے عدالتاں قرآن دے مطابق ہوویں اے مدرسہ مستحق کے اے دیکھو جدہ کو جلسے تیامن پہ آئیں کہ مسجد بن دی پہ آئی کیویں بھئی بن سی کیویں تھی سی آج دروازے لگ گئے تواڈے سامنے پکھے چھت سامنے سہن سیمنٹڈ کمرے اکو الحمدللہ کیوں اسا تسا مسجد دے محتاج ہے مسجد ساری محتاج نہیں اللہ تعالیٰ ادارے کو کامیاب فرماوے چونکہ اجن سالانہ جلسے دو چار دی باقی ہیں کل ساری میٹنگ گے و دین دا جلسہ ہے ول رات دا ڈیرہ غازی خان جلسہ ہے اللہ تعالیٰ توفیق دے وے بھئی قربانی دے چمڑے نال مدرسے دی خدمت کرے سونا سارے حضرات گندوں میں تسا لکھائیے اشور روائے اللہ تعالیٰ فصلے کو پکاوے بسلامت گھر پجاوے و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین درود شریف پڑھو سارے حضرات اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی وعلا آلہ و بارک وسلم اللہم نور قلوبنا بالقرآن اللہم نور بیوتنا بالقرآن